بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان محمد رسول اللہ۔ اشہد ان محمد رسول اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح۔ اللہ اکبر اللہ اکبر۔ لا الہ الا اللہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد، فأعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دا مضمون جڑا ہے حقوق الوالدین، والدین دے اولاد تے حق کی نے۔ بڑا ہی اہم ٹاپک ہے، بڑا ہی اہم مضمون ہے، اور ساڈے موجودہ معاشرے دا بہت بڑا یہ ناسور ہے کہ اولاداں اکثر و بیشتر اپنے والدین دا حیا نہیں کردیاں، عزت نہیں کردیاں، احترام نہیں کردیاں۔ گھر گھر دے اندر یہ پریشانی پیش آ رہی ہے۔ او دی مین وجہ ہے فیس بک اور اے ڈرامے جو مراسی آپس دے اندر ایک دوسرے دی ماں دی عزت دی پگڑی نو اچھالتے نے، باپ دے بارے چ بکواس کرتے نے لوکاں نو ہسان واسطے۔ اوہی منوان اج دے نوجوان بچیاں دے تختیاں دے اتے او مذاق لکھے جا رہے ہیں۔ انہاں ڈرامیاں دی وجہ تو ساڈیاں اولاداں نافرمان ہو رہی ہیں اور ہو چکی ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا سی کہ جیڑا بندہ مذاق چ بھی جھوٹ نہیں بولدا، میں محمد انہوں جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا۔ تے جیڑا انسان لوکاں نو ہسان واسطے جھوٹ بولدا ہے، او دے واسطے ہلاکت ویل، ہلاکت ہلاکت۔ فویل لن، بس انہاں لوکاں واسطے ہلاکت جڑے لوگ لوکاں نو ہسان واسطے جھوٹ بولدے نے، جھوٹیاں حقائقاں سناندے نے تاکہ لوگ ہسن۔ تو میرے بھائیو، یہ جڑا موجودہ معاشرہ ہے اس کبیرہ گناہ دی لپیٹ دے اندر آ چکے ہیں۔ ماں باپ دی نافرمانی ایک کبیرہ گناہ صغیرہ نہیں، اور قرآن نے 5 مقامات دے اتے جتھے اپنی عبادت دا تذکرہ کیتا ہے، نال ہی والدین دی خدمت دا تذکرہ بھی کیتا ہے۔
ذرا غور نہ توجہ نہ میری بات سننا. پہلا مقام اے وے جڑی ایت تلاوت کی تھی. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. ترجمہ سن لو. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہ، تو عبادت کرنی ہے تے خاص میری، وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے اپنے والدین دے نال نیکی کرنی ہے، والدین دی خدمت کرنی ہے. اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، دوویں بڑھے ہو جان یا دوان دے وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے، فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ، تے انہاں نو تو اف بھی نہیں کہنا. اف جڑا ہے نا، یہ عربی زبان دے اندر سب تو کم تر لفظ ہے جڑا اف ہے، اس تو گھٹیا لفظ کوئی نہیں. وَلَا تَنْهَرْهُمَا، تے انہاں نو ڈانٹنا بھی نہیں. ہن ڈانٹی دا تے چھوٹے نو اے تے وڈے نے. قرآن نے کیوں کیا کہ انہاں نو ڈانٹنا بھی نہیں؟ اصل چ گل اے وچ جدوں ماں باپ بڈھے ہو جان انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں. اس واسطے کدے بعضے ویلے بابے علی کو ایسی گل کر بین تے یہ نہیں کہنا ابا تینوں عقل ہی نہیں تے تو بول ہی نہ ہاں، تینوں جو پتہ نہیں پیا گل نہیں کرنی تے کیوں کرنے. اس طرح نہیں کہنا. انہاں دی اکھ چ اکھ پا کے گل نہیں کرنی، انہاں نالوں اچا نہیں بولنا، انہاں دے سامنے بازو پھیلا کے نہیں بولنا، رگا پھاڑ کے گل نہیں کرنی، اوے ابا کہہ کے نہیں پکارنا. فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو ڈانٹنا بھی نہیں. وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، تے انہاں دے سامنے بڑے اچھے طریقے نہ پیش ہونا ہے، نرم لہجے دے اندر گل کرنی ہے. وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، تے انہاں دے سامنے اپنے بازو ٹھلے چھڑ دے، اپنے بازو جڑے نے انہاں نو ٹھلیاں چھڑ دے نرم لہجے اور اپنے آپ نو بڑے مؤدبانہ انداز چ انہاں دے سامنے پیش کرنا ہے. انہاں نو اونچی نہیں بولنا. جدوں اے دوویں ٹر جان پھر کہنا رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ انہاں دعا تے رحم کر جویں نہ چھوٹے ہوندیاں میرے تے رحم کیتا ہے. ایک مقام. دوسرا مقام اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، آگے کیے لا تعبدون إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اے بنی اسرائیل والے ہو، عبادت کرنی ہے تے میری کرنی ہے تے بڑھے والدین دی خدمت کرنی ہے. ہن تیسرا مقام وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا.
اگے کی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، عبادت اللہ دی کرو تے اللہ دی ذات نہ شرک نہ کریا جے، تے دوجی گل ایوے اپنے بوڑھے والدین دی خدمت کرنی ہے۔ آئیے چوتھا مقام، قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے میرے محبوب اعلان کر دیو، آ جاؤ، میں رب میں نبی تھانو دسنا چاہنا وا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کیتیاں نے۔ پہلی گل تھوڑے تے شرک اللہ نے حرام کر دیتا ہے، تے دوجی گل والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے۔ کنے مقام ہو گئے؟ بولو، جاگ دے ہی ہو نا، پہ بولو دے صحیح، ٹھنڈ لگن رہی جے۔ کنے مقام ہو گئے؟ 4۔ ہن پنجواں آ گیا، انشکر لی والی والدیک، اللہ دے نے میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا شکر بھی ادا کر۔ اپنے شکر نہ والدین دے شکر نو اٹیچ کر دیتا ہے، اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ اور میری عبادت تاں کرنی ہے، میرے جیسا کائنات چ داتا نہیں، تے بڑھے ماپیاں دی خدمت تاں کرنی ہے، انہاں جیسا کائنات چ ناتا نہیں۔ پوری دنیا دے داتے مل جان، لوکاں دے ساڈا ہی کوئی ہے، لوکاں دی گل کرنا مل جان، ساڈے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے، تے پوری کائنات دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے۔ ہونا ہو میں مختصر بالکل، کیونکہ شارٹ کٹ ٹائم ہے، مضمون بہت لمبا ہے۔ ہن میں تھوڑی نبیاں نہ لگا ملاقات کرا۔ آدم ثانی نے حضرت نوح علیہ السلام جڑے حضرت آدم تو بعد پیدا ہوئے نے، حضرت آدم دا تے ماں باپ ہی کوئی نہیں سی نا، تے نبی نوح علیہ السلام کی آندے نے رب اغفر لی ولی والدیا وَلِمَنْ دَخَلَ بَيْتِيَ مُؤْمِنًا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا تَبَارًا۔ حضرت نوح علیہ السلام آندے نے اللہ رب اغفر لی والی والدیا، نبی نوح کہن دے اللہ میرے ماں باپ نو معاف کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام کی آندے نے جتھے انیاں دعاواں کیتیاں اوتھے نالے کہویں دعا ہے ربنا اغفر لی والی والدیا، کہو سبحان اللہ۔ تو ہی بھی کر دیو کہ نہیں؟ آج میں تھانوں ایک بڑی مزے والی حدیث لگا سنا، اس تو قبل تو سنی نہیں ہونی۔ نبی علیہ السلام فرماندے نے بندہ مر جاندا ہے نا، او دا جنت چ ایک درجہ بلند ہوندا ہے۔ وہ درجہ کڈا ہے جنہ زمین اسمان دے درمیان خلا ہے، ایڈا ایک جنت دا درجہ ہے، تے حساب لا لو کنے درجے ہونے نے اوتھے۔ اللہ بندے دا درجہ اینا بلند کر دے تے بندہ آندا اللہ میری کیڑی نیکی آ گئی ہے جدی وجہ تو اللہ میرا درجہ ہی جنت چ ودا چھڑیا۔ فرمایا جو تیرے بچے نے کیا ربنا اغفر لی والی والدیا۔ ہن بچہ شریف نماز پڑھے گا تو پھر ہی کہے گا نا، تو جے بچے نے نماز ہی نہیں پڑھنی، بول دے نہیں، بچہ کو عمل کرے گا تو جے بچے نے نماز ہی اگے پیچھے کر چھڑیاں انہیں کٹا دعا کرنی ہے، بول دے نہیں۔ اس واسطے نوجوانوں نماز دی پابندی کیجئے، اور جنی دفعہ تو ہی دعا کرو گے نماز دے اندر، 5 وقت نماز پڑھو گے نا تے 5 درجے تیرے ماں باپ تے جنت چ بلند ہون گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔
آئیے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان۔ حضرت سلیمان پیغمبر نے جدوں ویکھیا کیڑی رب دے کولوں منگ دیے پئی تے آندے کی نے فتبسم ضاحکا من قولھا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک۔ نبی سلیمان آندے نے اللہ میں تیرا کیویں شکر ادا کراں جیڑی تو نعمت میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی۔ حضرت سلیمان نے اپنی دعا جو ماں باپ نو نہیں کڈیا۔ کنے نبی ہو گئے؟ 3۔ چوتھے نبی دی واری آئی، قرآن آندا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا وبرا بوالدیہ۔ نبی یحییٰ علیہ السلام وبرم، بیردہ معنی کی ہوتا ہے؟ بولو دے صحیح کی ہویا جے۔ اور بیردہ معنی کی ہوتا ہے؟ نیکی۔ باب البر الوالدین، محدثین نے باپ نے بقاعدہ طور تے حدیث کے اندر وبرم بوالدیہ۔ نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے۔ اگے آئیے نا حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں دا باپ کوئی نہیں تے ماں ہے وے تے جدوں بستی والیاں نے گلاں کیتیاں مریم اے کی نیر مارے آئی تو تے نیکاں دی جائیے نیکاں دی پیدا تیرا باپ بڑا نیک سی تیری ماں بڑی نیک اے کی نیر مارے آئی تینوں کہ مرد نے چھویا نہیں نکاح تیرا ہویا نہیں تے اے بچہ کتھوں چوک کے لے آئیے اللہ ہون کی کرا فرمایا مریم چوپ دا روزہ رکھ لے چوپ دا روزہ تو رکھ لے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا۔ ادھروں مریم نے چوپ دا روزہ رکھیا ہے تے نبی عیسیٰ کی آندے نے گل سن لو اپنیاں زباناں نو بند کرو۔ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ آگے کیے وبرا بوالدتی۔ نبی عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے۔ اگے آئیے ایک نبی ہو رہے جدا نام ہے حضرت یوسف علیہ السلام جدا میں واقعہ انشاءاللہ اگلے جمعے اپنے مرکز بیت المبور سے شروع کر رہے ہیں، اشتہارات بھی ہوتے چھپ چکے ہیں۔ واقعہ یوسف علیہ السلام، نبی یوسف علیہ السلام نو کھوچ سٹن والے سٹیا کنا سٹیا سکے پراواں ہن پراواں نو پتا ہوندا کہ کھوچ چھال ماریا مصر دا تخت لبنا ہے تو نہ چھال سارے ہی چھال مار دینی سی، لیکن پتہ نہیں پتر نبی دے نے پوتے نبی دے پڑپوتے بھی بولو پردادا ابراہیم دادا اسحاق باپ یعقوب، دیکھو کنے پیڑیاں تو نبوت چل دی آ رہی، لیکن انہاں سٹیا ارشاد و آواز ہوندی ہے میرے یوسف انہوں کھودی گہرائی نہ سمجھی انہوں مصر دا تخت سمجھی۔ ہائے ہائے انہوں مصر دا اویلہ کٹن والے میں ڈوگے کھوا جو کٹ کے جیل دیا طریقیاں چ پٹا پچا کے اور جیل دی کال کوٹری دے وچوں کٹ کے مصر دے تخت دا حکمران بنا چڑھے۔ اینو آندے نے رب انہوں کون کہے تو ایسرا تے ایسرا۔ ایک وقت تو بھی آیا سارے پرا ماں باپ بھی آئے تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے، ایتھے ہن منڈا سپاہی لگا ہوئے تھانے جے تے ابا منٹ ٹر جے نا تو دے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے نال دے کون ہی اے پاٹھی اے ابے نو ابا ہی نہیں آتا ظالم لگا کہ یہ چگے جو سپاہی تے اپنے باپ نو باپ نہیں آتا ظالمہ اے ویکھ مصر دا حکمران ہے
تے اپنے ماں باپ نو تخت تے بٹھاندے نے تے قرآن کی آندا ہے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا اپنے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے او جڑے 11 ویر نے او سجدے چ ڈگ پیندے نے اللہ اکبر کبیرہ یہ کنے انبیاء نے ویکھ لو جڑے مرن تو بعد بھی ماں باپ بھاویں مشرک نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کردے رہے نے اینا اہم ٹاپک ماں باپ دی خدمت دا کسے نبی دی شریعت اس ماں باپ دی خدمت تے احسان تے ادب و احترام تو خالی نہیں یہ قرآن سنیا جے تے ہن میں تھانوں حدیث مصطفیٰ دے گلستان چ لے چلا نبی علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ بن مسعود اس حدیث دے راوی نے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الی اللہ محبوب دے کولوں حضرت عبداللہ بن مسعود سوال کر دے نے آندے نے محبوبہ ایک گل دس دیو سب تو زیادہ اللہ نو پسند عمل کیڑا ہے آقا فرماندے نے اے عبداللہ الصلاۃ علی وقتہا نماز نو دے وقت تے ادا کرنا یہ سب تو اونچا عمل ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ثم ایون محبوب جی پھر کیڑا عمل ہے نماز تو دوجے نمبر تے سب تو اونچا عمل کیڑا ہے تے آقا فرماندے نے وبر الوالدین بڑھے والدین دی خدمت کرنا نماز تو بعد دوجا عمل ہے تیجے نمبر تے جہاد ہے جگہ دے پیر دی عدالت لگی ہے حضرت عبداللہ ان عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہما اندے نے جاء رجل الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم فاستاذنته فی الجہاد فقال احی والداکا قال نعم جگہ دے پیر دے کول ایک بندہ ان والا ہوندا ہے تے آن کے جہاد دی اجازت منگتا ہے محبوب جی میں جہاد تے جانا چاہنا وا آقا فرماندے نے تیرے والدین زندہ نے جی اللہ کے رسول زندہ نے ففیہما فجاہد اور جا جا کے بڑھے والدین دی خدمت کر اے ہی تیرا جہاد ہے ان والدین دی خدمت جہاد دے برابر ہے اگے نمبر 2 حدیث سن لو آقا فرماندے نے وَأَقْبَلَ رَجُلٌ إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم أُبَايِعْكَ عَلَى الْحِجْرَةِ وَالْجِهَادِ ایک بندہ آکے بیعت کردہ ہے نبی دے آتے ہجرت دی تے جہاد دی نبی علیہ السلام ہون 2 چیزیں آگئی ہیں پیچھے کلا جہاد سی ہون اگے ہجرت آگئی ہجرت کتنا بڑا اونچا عمل ہے جیڑا بندہ اپنا گھر بار چھڈ کے وطن چھڈ کے اللہ دی رضا واسطے نکلدا ہے اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے یہ ہن آیا آندا میں سونیا تو بیعت کرنا چاہنا ہجرت تے جہاد تے ایک گل دس دیو اب تغی الاجر من اللہ محبوب جی میں ہجرت کرانگا جہاد کرانگا تے اللہ دے کولوں مینوں اجر مل جائے گا تے جگاں دے پیر کی فرماندے نے فَحَلْ مِن وَالِدَيْكَ أَحَدٌ حَيٌّ مینوں ایک گل پہلو دس تیرے والدین زندہ نے یا دوہاں دے وچوں کوئی ایک زندہ ہے کہندا جگاں دے رسول پیر رب دے حبیب علیہ السلام قال نعم بل کلاہما حی دوویں ہی زندہ نے اللہ دے رسول فرمایا فَتَبْتَغِي الْأَجْرَ مِنَ اللَّهِ جائے اسرا کر اگر اللہ کو اجر چاہنا ہے فرج الہ والدیک فاحسن صحبتہما جا جا کے اپنے بڑھے والدین دی خدمت کر اللہ تینو جہاد تے ہجرت دا پورا ثواب عطا کر دیں گے سبحان اللہ سبحان یہ دا مطلب ہے والدین دی خدمت ہجرت دے برابر ہے والدین دی خدمت جہاد دے برابر ہے اگے آئیے حدیث نمبر 3
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بلکہ الحمدللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیتو ابائی قال الہجرت و ترکت ابوی یبکیان. یہ آن کے نا میرے پیغمبر دے کول آندا ہے اللہ دے رسول میں ہجرت واسطے چلا وا تے میں ماں باپ نو چھڈ کے آیا تے میرے والدین رو رہے سن. یبکیان او روندے ہن پے او مینوں جان نہیں سن دیندے ہجرت کرن نہیں سن دیندے. آقا فرماندے نے ارجع الیہما فازہقہما کما ابقیتہما. او میرے یارا جس طرح ماں باپ نو روا کے آئے ہیں جا جا کے انہاں نو ہسا اس طرح اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دے. ہن اے دے تو اتے ہور کی والدین دی خدمت ہو سکتی. اگے آئیے صحابیت دے منصب نالوں وی ماں دی خدمت نبی نے مقدم رکھی. صحابیت دے منصب صحابی دا منصب کیڑا ہے پتہ جی؟ ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو کنی سی 1750 سال. 1750 سال نمازاں پڑھے روزے رکھے تہجد پڑھے قیام کرے صدقات و خیرات کرے عمرہ کرے حج کرے. او دی 1750 سال دی عبادت ایک پلڑے ہائے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. تے آقا کی فرماندے نے اویس کرنی ہے کرندہ اویس. آقا فرماندے نے عمر چلے مکے جی اللہ دے رسول چلا اوتھے ایک کرندہ اویس آئے گا او دے کولو دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے. اللہ دے رسول او دا عمل کی ہے فرمایا بڈی ماں دا خدمت گزار ہے او ماواں نو دکھ دین والے ہو ماواں نو تکے مارن والے ہو ماواں نو کتیا کہن والے ہو ماواں نو گالیاں دین والے ہو ماواں نو بیویاں دے آکھے مارن والے ہو. یاد رکھو ماں مر گئی تے ہور نہیں لبنی رن مر گئی تے ہور لب جائے گی. اینا ماواں نو ماریا نہ کر ماواں نو دکھ نہ دیا کر. ایس کتاب دے اتارن والے دی قسمیں 70 ولی ایک پاسے دعا کرن اے تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں پہلے تیری بڈی ماں دی دعا قبول کر لیندے نے. اے تیرا بڑا باپ جیڑا ہے یہ دے بارے کلیئر کٹ حدیث ہے. آقا فرماندے نے تیرا بڑا پیو اپنے ہاتھ چک لے اللہ تیرے بڑے باپ دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑ دا. تے ساڈے معاشرہ ماں دی دعا پیو دی دعا نہیں بول دے نہیں آندے ہوگے نہیں آندے نہیں باپ دے سامنے کہن دے ماں دی دعا انہوں آندے نے سامنے منہ تے توہین کر رہے ہیں. اور بھئی باپ دی دعا بھی شرطیہ قبول ہوندی ہے ماں دی دعا بھی قبول ہوندی ہے لیکن باپ دی دعا دے بارے چ نبی پاک نے سپیشل آکھیا ہے اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے. اگر زمین دی پشت دے اتے تیرا بڑا پیو تے ناراض ہے میں لکھ کے تھلے سین کر دینا تیری کوئی نیکی بھی اللہ دی عبادت چ قابل قبول نہیں. یہ گل توجہ نہ سن. حضرت عمر نو کیا جا کے دعا کرائی بھی اتھے کرندہ ویس اللہ رسولہ دی نیکی فرمایا بڑی ماں دا خدمت گزار. اتھو استدلال محدثین نے کیتا ہے کہ جڑا ماں باپ دا خدمت گزارے وہ مستجاب الدعوات ہے اللہ دی کوئی دعا بھی رد نہیں کر دے. دیکھو کتنی بڑی بات. پھر اے ہی اویس کرنی انہیں پیغام بھیجے ہے محبوب جی میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا وا. تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ دے رسول زندہ ہے. فرمایا بڈی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے
اے ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبول ماں پیو تائی جڑکی نائی تے دبکا مول نہ ماری اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری ماں پیو زندہ جس دے بائی تے رحمت ٹھاٹھا مارے ماں پیو زندہ جس دے بائی انہاں نو پوچھنا جنہاں دے ٹر گئے نے دعاواں دے دروازے بند ہو گئے نے حضرت موسیٰ علیہ السلام جا کتاب القبائر امام ذہبی دی اٹھا لے نبی موسیٰ علیہ السلام سنے جتیاں ہی کوہے تورتے جاندے نے تے جدو ماں مر گئی ہے اتوں وہی آؤں دیئے موسیٰ آج تو بعد کوہے تورتے آؤں تے جتی لا کے آئیں اللہ گل کی ہے فرمایا جدیاں دعاواں سنو ماں تیری دنیا تو ٹر گئی ہے ماں پیو زندہ جس دے بائی رحمت ٹھاٹھا مارے میرے کو پوچھ لینا آج سال دے اندر ہی میری ماں بھی ٹر گئی ہے باپ بھی ٹر گیا ہے اللہ میری ماں باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا تے جدو میں توحید بیان کرنی شرک دا رد کرنا پرچے ہو جاندے نے ہوندے رہندے نے میرے تے کم از کم 14-15 پرچے ہوئے اس دوران تے میری ماں کی آندھی ہے پتر توحید کرن تو توحید بیان کرن تو باز نہیں ہونا کوئی مسئلہ نہیں تو اسٹیج تے ہونے تے میں مسلح تے ہونے اور میرے بھائی ماں دیاں دعاواں دے دروازے بند ہو جاندے نے انتظار کرن والی ماں دنیا تو ٹر جائے تیرے بچے سو جاندے نے بیوی سو جاندی ہے رشتہ دار سو جاندے نے دنیا چ ایک کوئی رشتہ ہے جڑا تیری ماں والا رشتہ ہے جنوں رات نیندر نہیں آؤندی میں جدو رات سفر چ ہنا سا مینوں روزانہ بلا ناگا 2-2:30 بجے فون آنا صرف پوچھنا ہی نہیں ہے کوئی دنیا دا لالچ نہیں کوئی دنیا دا تما نہیں کوئی دنیا دا کسے قسم دا لالچ نہیں پوچھنا ہی نہیں ہے پتر تو کتھے پہنچے ہے جدن دی ماں ٹر گئی ہے جلال پوریو او دندہ فون آیا ہی نہیں او دندہ کسے نے پوچھیا ہی نہیں پھر پتر تو گھر بھی پہنچے ہے کہ نہیں پتر تیری طبیعت بھی ٹھیک ہے کہ نہیں ایک کملیاں تے بڑھیاں ماما ٹر جان رب کبریا دی قسمیں تیرے واسطے دعاواں کرنے والا کوئی نہیں رہندا تے ماں باپ دیاں دعاواں تے بے لوس نے بغیر لالچ تے تمے تو نے او لوگو دنیا دی ہر دعا چ تما تے لالچ ہو سکدا ہے لیکن بے لوس دعا تیرے ماں باپ دی ہے اگر ماں دی دعا تیرے واسطے بے لوس ہے اونوں پوچھنا انہاں نوں کہنا بھی نہیں پیندا ماں تے باپ نوں کہنا بھی نہیں پیندا کہ میرے واسطے دعا کریا جے اپنے آپ ہی انیاں دعاواں نکل دیاں نے انیاں دعاواں اے میرے بھائی ساجد صاحب بیٹھے نے نا انہاں دی والدہ محترمہ میری بھی ماں ہے جدن دی ماں وہ تو ہی انہیں کہا میرا چوتھا بیٹا یوسف مسروری ہے تو جدو میں فون کرا نا بے ساختہ دجے دن تیجے دن میں گل نہیں کر سکیا تو نہ انہوں کہہ دینا ہے بھائی صاحب میری گل کراؤ آپ صاحب تے جدو فون کرنا وہ دعاواں کر دیا نے تے بے ساختہ میریاں ایک دن چیخاں نکل گئی میں کیا ماں تو ماں یاد کرا چھا اس واسطے میرے بھائیو پوچھو انہوں جنہ دیا ماما کوئی نہیں جنہ دے باپ کوئی نہیں اللہ وہ ساڑی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے اچھی کہہ جو آمین اللہ انہ دے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنائے میرے بھائیو بھائی عمران صاحب نے انہ دے والدین دنیا تو چلے گئے پوچھو کتنی وہ کون ہے جیڑا دروازے تے ٹک ٹکی لا کے انتظار کردہ ہے وہ تیری ماں ہے بیوی سو گئی ہے جنہ واسطے بندہ کاروبار کردہ ہے جنہ واسطے کماندہ ہے جنہ واسطے دن رات ایک کردہ ہے او ستے میں تو جنہوں لالچی کوئی نہیں ہو جاگن نہیں
ماں پیو زندہ جس دے بھائی رحمت ٹھاٹھا مارے پیارے ماں پیو دی خدمت کر کے جنت لین نظارے اوے پوچھ یتیماں کولوں جا کے پوچھ یتیماں کولوں جا کے ماں پیو مرے جنان دے اوے در در رول دے تکے کھان دے در در رول دے تکے کھان دے نہ سر پیر تنان دے تن من ننگا کوئی نہیں پوچھدا تن من ننگا کوئی نہیں پوچھدا جگہ دے پیری دی نماز پڑھان واسطے نکل دینے تے اگے ویکھے آئے کہ چھوٹا جا بچہ ہے وہ دے بدن دے دوالے کپڑے بھی کوئی نہیں وہ دے بدن دے چفیرے کوئی کپڑا نہیں تے میلا کچیلا ہو دا جسمے تے میرے نبی نے پھڑ کے نو سینے نہ لا لیا ہے آقا فرمان دینے وہ تیرے بچیا کپڑے کی تھے نے آندہ محبوب جی میری ماں بھی مر گئی ہے میرا باپ بھی مر گیا ہے جنہ دے ماں پہ فوت ہو جان بچے گلیاں دے ککھ بن جاندے نے خدا دی قسم کھا کے کہنا 100 چاچا ہوئے تے ایک پیو نہیں جے بندا پاویں جو مرضی ہو جائے تے بعض دفعہ ایسا بھی ہوتا ہے کہ بعض اشاد و ناظر 100 دے وچوں اکا دکا جڑے چاچے اپنے بھتیجیاں نال پیار ہوویں دا کردے نے جویں دا انہاں دا بھائی کردا رہیا ہے کوئی شاد و ناظر ورنہ ہوندا اس طرح ہی ہے اکثر و بیشتر پرا مریا تے چاچا انہاں دی پراپرٹی تے قبضہ کر کے بہ گیا ہزاراں واقعات سامنے نے لیکن میرے بھائی اے ویکھ لینا جگاں دے پیر فرماندے نے او بچیا آج تو بعد میں محمد تیرا باپ ہاں تے عائشہ تیری ماں ہے میرے بھائی در در رول دے تکے کھان دے نہ سر پیر تنان دے تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا جے ماں ہوندی تے گل نال لاندی کردی رحم سوایا ماں پیو باج یتیم نمانے رو رو ہو کے بر دے دنیا اندر ماں پیو ورگی اور نعمت نہ کوئی جد دنیا تو ٹر گئے پھر پچھتاویں جدوں ویلا ہی ننگ گئے اور نال خوشی دے خدمت نہ دی جے تو جنت جانا نال خوشی دے کر لے خدمت نہ دی جے تو جنت جانا جنت دوزخ ایہو نے تیرے کہے رسول ربانا اور میرے بھائیو آؤ میں دسنا چاہنا اے ماں عظیم نعمت ہے والد اللہ دی عظیم نعمت ہے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول ایک صحابی آندا ہے آن کے آندا ہے انی ارید الجہاد فی سبیل اللہ محبوب جی میں ارادہ رکھنا اللہ دے راہ جہاد کرا آقا فرماندے نے امو کا حیتن تیری ماں زندہ ہے آندا جی اللہ دے رسول زندہ ہے فرمایا تو جہاد دے اندر جنت لبدا پھرنا ہے الزم رجلہا فسم الجنہ جا جا کے ماں دے پیر پھڑ لے اللہ نے جنت ماں دے قدمہ تھلے وشا چھڑی ہے اللہ اکبر کبیرہ
او میرے بھائیو میں دسنا اے چاہنا وا جگاں دے پیر دے صحابی حضرت جہمہ رضی اللہ تعالی نبی علیہ السلام کو آئے آندے نے اللہ دے رسول منو بھی مشورہ دیو نا کہ میں جہاد تے جانا چاہنا. فرمایا تیری ماں ہے؟ جی جی. اللہ رسول ہے فلزمہا فإن الجنت عند رجلہا. جا جا کے جہمہ اپنی ماں دی خدمت کر. اللہ مان دے قدمہ تھلے اللہ نے جنت نو نشاور کر چھڑے ہے تے ماں دے قدمہ تھلے جنت الواسی الوالد اوسط ابواب الجنہ. آقا فرماندے نے اس جنت دا درمیانہ دروازہ تیرا بڑھا پیو ہے. کئی لوگ ماں ماں ہی کری جاتے. قرآن نے والدین دا لفظ بولیا ایک جگہ تے ماں دا ذکر کیتا ہے. وہ کیڑی جگہ پتا جی؟ ایکو جگہ تے اللہ نے ماں دا ذکر کیتا ہے. اتھے ماں دیاں صعوبتاں تے جیڑیاں تینوں تکلیفاں اٹھائیاں نے او دا ذکر کیتا ہے. آئیے قرآن سن لو. میں قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو. پارا چھبیاں نکل آیا ہے. اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دیو وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ. ایتھے بھی والدین دا ذکر ہے. لفظ والدیہ ہے. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا إذا بلغ أشده بلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ترجمہ سن لو. اللہ نے اسی وصیت کر دیتی ہے ان انسان نو کہ اپنے والدین نہ چنگا سلوک کری. حملتہ امہ کرہا ووضعتہ کرہا. اور تیری ماں دا تینوں 9 مہینے تک اپنے پیٹ چ اٹھانا. جدو بچہ ماں دے پیٹ چ ہوندا ہے ادو ماں دا خون چوس رہا ہوندا ہے. جویں جوک نہیں ہوندی جوک یہ پیٹ چ آ کے ماں دا خون چوس رہا. تے جدو دنیا تے آیا ہے پھر سینے نہ لگ کے ماں دا پھر جسم پہ چوس دے. 2 سال تک ہونے جوک ماں دے سینے نہ لگ گئی. پہلو ماں دے پیٹ چ سی تے ادو بھی ماں دا خون ہی چوس دے پیا. تے جدو دنیا تے آیا ہے اللہ اے نار کٹی گئی تے نشان تیرے پیٹ تے باقی ہے. یہ باقی رہنا ہے مٹنا نہیں. کیوں؟ ماں نہ بکواس کر لگے اپنے پیٹ دے نشان وال ویکھ لے. یہ نشان ہوئے کہ تیری ماں دا خون جسم جو ڈائریکٹ تینوں 9 مہینے تک میں خوراک دیتا رہا. اس واسطے ماں دی توہین کر لگیا پہلو اپنے پیٹ دے نشان وال ویکھ. پھر 2 سال تک دودھ پلانا تے جدو تو 30 شہرا 30 مہینے 30 مہینے یعنی 12 کنا ہو گئے 6 مہینے حمل دے قرآن نے تھے بیان کی تھے. کیونکہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو ایک بی بی لے آندی گئی تو انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا. حضرت عثمان کہنے لگے بچہ رکھ لو انہوں پتھر مار کے رجم کر دے. انہوں لے کے جا رہے ہیں صحابہ کو حضرت علی آ رہے ہیں. فرمایا کہ چلے ہو اے جی اس بی بی نو رجم لگیا کر. فرمایا واپس چلو. کیوں کی گل؟ انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا. فرمایا واپس لے کے آؤ. حضرت علی آئے. فرمایا عثمان جی اس عورت کا کی قصور ہے؟ انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا ہے. 6 مہینے دا عمل ہوندا ہی نہیں. حضرت علی نے پھر اے آیت پڑھی حملہ و فصالہ 30 شہرا. عثمان نو کیا عثمان 30 مہینے عدت حمل دی تے دودھ پلان دی.
تے 2 سال ہو لئی نہیں کام ہی لئی 2 سال وچوں کٹ دے ہاں 24 مہینے تے باقی کنے رہ گئے اے 6 مہینے دا حمل قرآن پہ دس دا تو اے تے کاجی حد لا رہے ہیں حضرت عثمان نے جدو اے سنی فرمان لگے اللہ اکبر لولا علی جن ہلاک عثمان اگر اج علی نہ ہوندا عثمان ہلاک ہو گیا میرے بھائی یہ ماں دا ذکر کیتا ہے تے جدو تو کڑیل جوان ہو گیا ہے تے ہون کی کہنا ہے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی سبحان اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جیڑی نعمت تو میرے تے کیتی میرے والدین دے اے قرآن دے اندر وہ مقام ہے جتھے ماں دا ذکر ہے اس واسطے ماں اگر تینوں سہولتاں برداشت کر کے تینوں جنم دین دیئے پال دیئے تے باپ بھی اپنا خون پسینہ باہر جا کے کڈ کے تے لے آ کے روٹی تیرے منہ چ پا رہے باپ اپنے آرام دا بھی خیال نہیں کر باپ دی محنت اس تو بھی ڈبل ہے جی پوری زندگی تینوں پال دی گزر جاندی جدو ماں چھوٹی ہوندی ہے میری ماں تے ماں بڈھی ہو گئی پھر تیری ماں ایک دوسرے نو آنا تیری ماں ہن میری ماں کیوں نہیں آندا جدو ماں تیرے کو کپڑا منگدی ہے جُتی ماں پھر آندا تیری ماں وہ آندا نہیں تیری ماں وہ آندا نہیں تیری ماں باپ جدو لیا کے کما کے کھواندا جی چھوٹے ہو آندا میرا ابا وہ آندا نہیں میرا ابا وہ آندا نہیں میرا ابا ہن ابا بڈھا ہو گیا دوائی واسطے پہ آندا تیرا ابا وہ آندا ابا تیرا ہے وہ آندا تیرا ہے ہن میرا کیوں نہیں اس کلے باپ نے 8 پتر پالے نے یہ 8 پتر مل کے ایک پاری پال سکتے کتنا بڑا ظلم بول دے وہ سمجھ بھی آن رہی ہے کہ میں بھی اور لائی جانا بولو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی آئیے ذرا غور کیجئے میں تینوں ایک واقعہ سنان لگا غار دے اندر 3 بندے پھنسے سن بولو بخاری دا مشہور واقعہ تے ایک بندے نے کی دعا کی تھی اللہ میں بکریاں باہروں لے کے آیا انہاں دا دودھ چویا بچے میرے بھوکے بلک رہے سن میرے سامنے تڑف دے سن تے میں دودھ چو کے پیالہ لے کے اپنی ماں دے سرانے کھڑا ہو گیا تے ماں سو گئی میں کہا جب تک میری ماں نہیں پیے گی اس وقت تک میں اللہ اپنے بچیاں نو نہیں دینا اللہ جی میری نیکی پسندی پتھر نو پرا کر دے جاؤ بخاری اٹھاؤ اللہ نے سارا پتھر ہی پرا کر دیا حضرت حفصہ بن نعمان نبی دے صحابی نے یہ قرآن زمین تے پڑھ دے سن انہاں دی آواز جنت چ جا رہی جدو آقا معراج دی رات گئے تے جنت چوں آواز سنی قرآن دی پوچھا جبریل ہے کون ہے یار جڑا قرآن پڑھدا پیا محبوب جی تہاڈا صحابی حارث ہے قرآن زمین تے پڑھدا ہے تے جنت دیاں حوراں وی سن لئیاں نے اللہ دے رسول دا عمل فرمایا بڈھی ماں دا خدمت گزار ہے کاش کے سوچ سانو بھی پیدا ہو جائے بول دے نہیں ہے کوئی ساڈے بھی سوچ آ سکتی ہے کہ کوئی ہاتھ چکو جڑے جنہاں دے ماں باپ زندہ نے اج تو بعد اپنے ماں باپ نو دکھ نہیں دینا مزہ تے تا ہے نا اگر ماں نہیں تے خالہ بھی تیری ماں ہے حضرت عبداللہ بن عمر جا رہے نے مکے نو رات وچ ایک بندہ ملیا ہے اے حدیث میرے سامنے میں انہاں دے کول اپنی سواری ایک گدھا ہے تو بندہ ایک ملدا ہے اپنی سواری اونوں دے دتی ہے تے عبداللہ بن عمر پیدل ٹر پیندے نے پوچھن والا پوچھدا ہے عبداللہ جی اینوں سواری دے چڑی جے تے سارا کچھ اینوں دے چڑیا جے اپنی پگ بھی لا کے دے چڑی جے سواری بھی دے چڑی تھی پیدل فرمان لگے میرے ابے حضرت عمر دائے بندہ یارے جڑے ابے دے یار ہون انہاں دی بھی خدمت کریا کر بول دے نہیں یہ میرے ابے دا یار ہے تا سواری دیتی تے ہی تے اپنے ابے نوں سواری نہیں دیندے بول دے نہیں نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث جے جگاں دے پیر فرماندے نے آؤ میں تھانوں احادیث سنا دیواں آمینہ دلال جناب محمد الرسول اللہ
کہہ دیو صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر فرماندے نے دنیا دا سب تو کبیرہ گناہ جیڑا ہے بے اکبر القبائر کبیرہ گناہ وہ کیڑا پہلا شرک ہے دجا و عقوق الوالدین والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے جگاں دے پیر فرما دینے او لوکو گل سن والی جے آقا علیہ السلام فرمایا 3 بندے ایسے نے جنہاں نو قیامت دے دن اللہ نے نظر اٹھا کے ویکھنا بھی نہیں نظر چوک کے ویکھنا نہیں ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ اللہ نے نظر اٹھا کے ویکھن گے بھی نہیں پہلا کیڑا ہے العاقل والدی ہے جڑا والدین دا نافرمان ہے انہوں اللہ نے نظر اٹھا کے ویکھنا بھی نہیں ومدمن الخمرہ جڑا شراب پیندا ہے شرابی ہے شراب جڑی ہے نا ام الخبائث ہے تمام گناہاں دی جڑ ہے شراب جنہیں شراب پی لئی انہیں برائی دا دروازہ کھول دیتا ہے باقی برائیاں آٹومیٹک ہی ہونیاں جان گی جڑا شراب پین والا قیامت تے دل وادی گئی ہے جدے اندر انہوں سٹیا جائے گا وادی گئی جہنم دی سب تو پیڑی وادی ہے تے سب تو ڈونگی جتھے ماں باپ دا گستاخ بھی جائے گا شراب پین والا بھی جائے گا نبی علیہ السلام فرما دے نا اس وادی جو پتھر سٹیا گیا 70 سال تک پتھر نیچے جاندہ رہا تو دی گہرائی نو نہیں پا سکیا اور وہ دے اندر جہنمیہ دا گندہ پیپ تے ریشہ اس وادی جمع ہونا ہے وادی گئی آج یہی شراب نو معمولی گناہ سمجھنے والدین دی نافرمانی معمولی گناہ سمجھنے تیجا بندہ ہے احسان کر کے جتلان والا یہ بھی بندہ جڑا جنت چ داخل نہیں ہوئے گا آئیو 3 بندے ایسے نے جنہاں نو جنت لبنی نہیں اے 3 نے جنہاں نو رب نے ویکھنا ہی نہیں 3 بندے ہونے جنہاں نو جنت لبنی نہیں پہلا العاقل والدین دا نافرمان جنت چ کدی نہیں جائے گا ہمیشہ ہی جہنم چ رہے گا کچھ لوگ ہون گے جنہیں کوئی سزا تو بعد نکل جان گے لیکن والدین دا گستاخ ہمیشہ جہنم چ رہے گا وہ بندہ خوش قسمت ہے جدا والدین دنیا تو راضی گیا اور میری ماں بھی تو میرا ابو ہی میں بات دعوے نہ کہہ رہے دنیا تو میرے تے راضی گئے میرے ابا ہی جدوں بیمار ہوندے آندے مینوں حافظ کو لے چلو بزرگ سن تے ایتھے شہر چ نہیں سن رہندے پنڈ رہنا پنڈا تھاواں دے بزرگ جے انہاں نوں پنڈ بہت پسند ہوندا اودے بابے یار ہوندے نے برادری ہوندی ہے جدوں نہ صحیح ہونا مینوں ہی چھڈ گیا پنڈ میں پھر مردہ نوں کہا چل بھئی مردہ کڈ گڈی بابے ہراں چھڈ گیا تے امی بھی اس طرح ہی سن جدوں میں پنڈوں آندا شوگر بڑی آئی بڑا علاج کروایا الحمدللہ پھر انسولین لوا دتی صحیح ہو گئے کہنے لگے ہن میں پنڈ جانا ہے میں کہا پنڈ نہ جاؤ ماں جی تھوڑی اتنے اینی دیکھ بھال کسی نہیں کرنی نہیں میں پتر جانا میں آ جاؤں گی وہ گئے نے تے اللہ نے اسے پیارے ہو گئے کچھ مہینوں تو بعد تو بہرحال یہ والدین دنیا تو جس بچے تے راضی ٹر جانا خدا دی قسم کھا کے کہنا وہ دنیا بھی سنور گئی تے آخرت بھی سنور گئی تے جدا والدین ناراض کیا وہ دنیا بھی برباد ہے آخرت بھی برباد ہے نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ چاہتا میری عمر لمبی ہوئے رزق سے اضافہ ہوئے بڑھے والدین دی خدمت کرو رزق دے پھاٹک ہی کھل جان دے نہ کھلن کے مینوں پڑھ لیا میرے بھائی آؤ میں آخری بات کراتے بعد مقامہ ٹائم ہو گیا ہے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے یہ بھی کبیرہ گناہ والدین نو گالی کڈنا ایک آندہ اللہ دے رسول کون بد نصیب جڑا والدین نو گالی کردا ہے فرمایا کسے دے والدین نو گالی کڈے گا وہ تیرے والدین نو اپنے نو گالی واپس آئے یعنی جن نے کہے دے ماں پیو نو گالی کڈی انہیں اپنے ماں باپ نو گالی کڈی نبی علیہ السلام فرماندے نے ملعون و بندہ ہے جڑا حضرت لوط عمل لوط والا عمل کردا ہے لوط دی قوم والا عمل کردا ہے ملعون ہے وہ بھی ملعون ہے جڑا اللہ غیر اللہ دے نام دا ذبح کردا ہے تے او بھی ملعون ہے جڑا ماں باپ دا گستاخ ہے وہ بھی ملعون ہے او دے تے بھی لعنت کیتی گئی آؤ حضرت عوام بن حوشب رحمت اللہ علیہ تابعی نے آندے نے میں گیا ایک قبرستان دے اندر تے ایک اماں بیٹھی ہے
تے قبر پھٹدی او دے وچوں گدھے دا سر نکلدا ہیکدا تے اندر جاندا پھر بند ہو جاندی تے میں ماں نو کول جا کے نا پوچھن لگا ماں یہ کی گل ہے یہ کون ہے جدا گدھے دا سر قبر چوں باہر ہوندا فرمایا وے پتر اے میرا بیٹا ہے اے شراب پیندا سی میں نو منع کرنی سا تے آندا ہی کی ماں کھوتے اگوں تو 24 گھنٹے ہنکدی رہنی ہے ہونے مر گیا مرن تو بعد اللہ نے انہوں عذاب دیتا ہے قبر کے اندر ایدہ پچھلا تار ٹھیک ہے وہ سر گدے دا بنا دیتا ہے روزانہ اثر تو بعد قبر کھول دی ہے یہ سر باہر ہوتا ہے پھر اندر جاتا ہے تو قبر بند ہو جاتی ہے میرے بھائیو ماں باپ دی خدمت بڑا اچھا اور سچا یہ نو معمولی نہ سمجھو میں ایک واقعہ پڑھ رہا سا مولانا عبد المالک مجاہد صاحب نے جنہ دا مکتبہ دارالسلام ہے بڑے بڑے عالم نے انہاں واقعات دے اتے نا ایک کتاب لکھی ہے والدین دے واقعات او دے اندر انہاں یہ واقعہ لکھیا کہ ایک بندہ سی او نا بڑھے پیو دی اینی خدمت کردا سی اینی نوانا آپ انہوں کھانا بھی آپ کھلانا تے نبی موسیٰ علیہ السلام آدھے نے اللہ جنت میرا گوانڈی کون ہوئے گا بالکل سکے بند واقعہ کچی بلی گل کرنا میں نہیں قائل ہے جنت میرا ہمسایہ کون فرمایا تیرا ہمسایہ ایک کسائی ہوئے گا گوشت ویچن والا اللہ دا عمل کیے فرمایا جا کے آپ ہی ویکھ لو نبی موسیٰ ویکھیا بڈھا جا بابا ہے انہیں شوربہ لیا ہے شوربے چ انہیں روٹی کٹ کٹ کے پائی وہ شرید بن گیا تے انہیں اپنے والد نو کھوا رہا نبی موسیٰ ویکھ کے رہن لوگ کہنے لگے بھی کون ہے بابا انہیں کہا جی میرے ابا جی تے جدو کھانا کھا کے رج گیا نا تے باپ کی آتا ہے اللہ میرا پتر میری بڑی خدمت کر دے انہوں جنت چ موسیٰ دا گوانڈ دے دے سبحان اللہ سبحان اللہ نبی موسیٰ نے جب دعا سنی نا موسیٰ کی چیخا نکل گئی کہنے لگے اللہ واہ تیری عظمت دے کیا کہنے تو ایویں جنت چ میرا گوانڈی نہیں سی بنایا انہوں بنایا یہ دے باپ دی دعا ہے اس واسطے بڑھے باپ دے پیر کٹیا کرو بڑھی ماں دے پیر کٹیا کرو پیر چومیا کرو ساڈے اگلے دن ایک عثمان شاکر نے جہانیاں دے طالب علم منڈا یہ نوجوانی ہے انہیں پوری رحیق المختوم زبانی یاد کی تھی مقابلہ ہے اسلام آباد جو فرسٹ آیا انہوں پوچھا بھی تیرا حافظہ کیوں ہے پوری رحیق المختوم ہی یاد کر شریعہ سیرت دی کتاب کہنے لگا ماں نو میں منجی دے بٹھا لینا پیر دھو کے ماں دا پانی پی بھی جانا اللہ نے مینوں اتنا حافظہ دے چھڑیا کہ میں کتاب کھول کے وینا تے مینوں زبانی یاد ہو جاتی بالکل سچا واقعہ اور ساڈی جماعت دا عظیم عالم دین ہے بندہ جہانیاں دے اس واسطے میرے بھائیو والدین دی خدمت کیجئے اگر جنت چاہتے ہو کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے آجے سوکھ لین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالے آئے مشقتاں دے نال دتا ہے پیار تیری کیتی ہے سنبھال جاچ تینو دسی رین سین دی کر لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گاسیں سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گاسیں منہ وچ کچھ بھی نہیں پان جو گاسیں منگن دا ول تے نہ تو کھان جو گاسیں لوڑ تینو ماں دے سہارے لین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی تیرے لئی ماں تکلیفہ سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی تیرے لئی ماں تکلیفہ سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی تینو سکے پاوے آپ گلے پیندی رہی کڑی انہوں ملے نہ ہوئے سوکھ چین دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی گودی وچ ماں کھڈان دی تینو رہی جھولے بھی پیار دے جولان دی تینو رہی چم چم لوریاں سنان دی تینو رہی سوچ نہیں سی جدو تینو سوچ لین دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی ماں باپ نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کولوں کھسے رہن گے
ماں باپ نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے وچ جہنم دے انہاں دے او جسے رہن گے تھاں اوہ بندے ہمیشہ رہن دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی واخر دعوانا ان الحمدللہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد بھئی مسئلہ ہے کہ ماشاءاللہ تہاں بڑی کثرت نہ قرآن سنیا تے بڑی کثرت نہ حدیث بھی سنیا والدین دی عظمت دے ہوتے والدین دی خدمت دے ہوتے تے ہن چاہیے نا سانو ایسی ادھے تے عمل کریے بولیے چاہیے کہ نہیں چاہیے نا بول دے نہیں تسی چاہیے نا انشاءاللہ جنہاں دے ماں باپ فوت ہو گئے نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی قبراں جنت دے بغیچے بنا جنہاں دے والدین حیات نے اگر کوئی کمی پیشی رہ جاندی سی خدمت جا کے معذرت کرو اپنے امی تے ابو دے پیر پھڑ کے معذرت کرو خدا دی قسم کھا کے کہنا ویکھیا جی اللہ دی رحمت دے دروازے دا اور پھاٹک کیویں کھل دے تے جیڑا بندہ حدیث سن کے حدیث تے عمل نہیں نہ کردا نبی پاک نے قرآن نے کی کیا وہ بندہ کافر ہے بے ایمان ہے وہ دے بے ایمان ہون چ شک نہیں وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله وہ بندہ مومن نہیں وہ عورت مومنہ نہیں جڑا بندہ اللہ تے رسول دے فیصلے نو تسلیم نہیں کردا اور دوسرے مقام تے کیا ہے اللہ نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ جیڑا انسان اللہ دے رسول دی نافرمانی کردا ہے او دا ٹھکانہ جہنم ہے اگر وہ جہنم دی اگ نو سہ سکدا ہے تو بے شک نبی دے اللہ دے رسول دی حدیث دی نافرمانی کرے ڈٹ کے کرے وہ کیونکہ وہ دا جسا انہیں جوگا ہے کہ جہنم دی آگ برداشت کر لے گا وہ دا جسا ہے کہ قبر دے عذاب وہ برداشت کر لے گا اس واسطے میرے بھائیو انہاں احادیث سے عمل کیجیے کہ ماں باپ دی عظمت ہجرت نالوں زیادہ ہے جہاد نالوں زیادہ ہے ماں باپ دی عظمت جڑی ہے صحابیت تے منصب نالوں زیادہ ہے اور ماں باپ دی رضا دے اندر باپ دی رضا چ اللہ دی رضا ہے اگر ماں باپ تیرے راضی نے تے اللہ بھی عرش تے راضی ہے ماں باپ دا گستاخ جڑا دا کوئی عمل بھی اللہ دی عدالت قابل قبول نہیں اس واسطے میرے بھائیو اللہ عمل دی توفیق دے دوجا مسئلہ ہے کہ ساڈی مسجد دے اوتے نا ایتھے قاری صاحب دی رہائش بڑھ رہی ہے وہ بڑھ بھی گئی ہے وہ اوتے ایک نا بمٹی پاڑی وہ کو 30,000 روپیہ لگدا ہے تو میرا ذہن آتا ہے تو یہ ساتھی سارے جمع ہوئے ہو 30 بندے 1000 والے اٹھ پین تے 30,000 روپیہ ہو جاتا ہے نہیں تو 10 بندے 3 بندے بھی اٹھ پین 10,000 نہیں تو 6 بندے اٹھ جان 5,000 بول دے نہیں کیڑا بندہ ہے جڑا سب تو پہلے چلو ماشاءاللہ 5,000 روپیہ بزرگ دے رہے اور جی 5 پائی ساجد 10 ہو گیا اور جی ہاں جی 1000 ہاں جی 1000 والے اٹھ پو کوئی مسئلہ نہیں 5,000 کوئی شرط نہیں 1000 بھی تھی دیو گے تو انشاءاللہ پیسے پورے ہو جانے 10,000 سے ہو گیا باقی 20 رہ گیا قاری صاحب ماشاءاللہ پڑھا رہے نے بچے آ رہے نے کوئی اللہ دے راہ چ دیا کرو بے نہ رہا کرو 1000 روپیہ آ گیا 11 ہو گیا ماشاءاللہ 1000 بھی آ گیا 12 ہو گیا 1000 بھی آ گیا 13 ہو گیا ماشاءاللہ ہاں
14 ہو گیا 15 ہو گیا ہے بھی 1000 آ گیا ہاں جی 15 2 17 ہو گیا ہاں جی اور جناب 17 ہو گیا باقی یار رہ گیا 13,000 باقی رہ گیا 18 ہو گیا تو بھی کو 5,000 پاشر پائی عمران کے تو بہ رہے ہیں 18 ہو گیا ہاں جی ہاں 100 والے پا کے 19 ہو گیا باقی کنا رہ گیا یار بھی حلال ہو جانی چاہیے شاید رکھے یارہ نہ دیتا لیاؤ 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 ماشاءاللہ اللہ تھوڑی جزا دے بڑی بڑی کاری اپنے بچے بھی ساڑھی مسجد سے داخل کراؤ بچے بھی داخل کراؤ باقی کنا رہ گئے 10 باقی رہ گیا 9 رہ گیا باقی سبحان اللہ لے آؤ 5,000 کٹھے آ گئے ماشاءاللہ باقی 8 رہ گیا اللہ تھوڑی جزا دے بھی بڑی بڑی 8 باقی رہ گیا ہوں 8 رہ گیا باقی 8 تو اتنے نہ دیا جی پھر میں 50 پورا کرنا جی ایک بندہ ہی 8,000 کہہ چھڑو کوئی مسئلہ نہیں ماشاءاللہ ہاں جی لیاؤ بھی لیاؤ ماشاءاللہ ماشاءاللہ عورتاں بھی چندہ دینا باقی 7 رہ گیا بھائی رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشی فرما اللہ سارے حالات میں رحم فرما سارے گناہاں نوں درگزر فرما ساری نیک تمنا آرزویں پوریاں فرما میرے اللہ جو سنے سنایا عمل دی توفیق عطا فرما میرے اللہ جنہ ساتھیاں نے دوستاں نے میری ماما بہنہ نے اللہ تیرے کرنا تعاون کیتا ہے اللہ انہاں دی رزق مال و جان سے برکات نازل فرما اللہ جنہ نہیں تعاون کیتا ہے انہاں دی رزق بھی برکات نازل فرما میرے اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دی قبراں نوں جنت دے باغیچے بنا اللہ ملک پاکستان دے اندر امن پیدا فرما ملک دے دشمناں نوں نست و نابود فرما اللہ اس ملک نوں قیامت دی دیواراں تک قائم اور دائم فرما اللہ اس ملک نو سالمیت عطا فرما ساڑھے پاکستان دی فوج دی حفاظت فرما میرے اللہ اس ملک دے وچوں مہنگائی دا خاتمہ فرما اللہ اس ملک دے وچوں مہنگائی دا خاتمہ فرما اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل سے پھنسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ میرے بھائی ساجد دے والد دی قبر نوں جنت دا باغیچہ بنا بھائی عمران دے والدین انہاں دے بھائی دی قبر نوں جنت دا باغ بنا جنت دیاں کیاریاں بنا اللہ میرے بھائی ساجد دی والدہ میری ماں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ میری والدہ محترمہ نوں صحت والی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما اللہ اس گھر کے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اللہ بھائی مرتضیٰ دی والدہ نوں صحت عطا فرما اللہ میرے والدین دی قبر نوں میرے چاچو دی قبر نوں جنت دا باغیچہ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذ من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہ اللہم برر قبرہ میرے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے اللہ شرک و بدعت دا قلاقمہ فرما توحید و سنت عالم بلند فرما میرے استاد محترم حضرت قاری آصف اقبال صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ میرے استادہ نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں میرے اساتذہ دنیا تو چلے گئے انہوں نے قبرہ میں کروڑا رحمتہ نازل فرما اللہ میرے اساتذہ دی قبرہ جنت دے باغیچے بنا مولا فروغ راشدی صاحب دیگر میرے اساتذہ جنہیں زندہ رہے اللہ صحت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب شدت دی سردی کے اندر دور دراز کو موٹر سائیکلوں نے سفر کر کے تشریف لے آئے اللہ انہاں دا آنا قبول فرما اللہ جنہیں آئے نے انہاں نوں حوض کوثر تو نبی دے ہاتھ حوض کوثر دا پانی نصیب فرما اللہ قبر حشر دی سختیاں کو محفوظ فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم
علیم اللہ میرے بیٹے عتیق الرحمان دی جوانی اودے علم و عمل چ قوت بیانی چ اللہ برکات نازل فرما میرے اللہ اس بچے کو دین دا کم زیادہ تو زیادہ لے اللہ اس بچے نو حوصلہ صبر عطا فرما میرے اللہ دی قوت بیانی خطابت دے اندر اللہ حوصلہ عطا فرما بھائی بشارت صاحب جڑے انتظام و اہتمام کرتے رہے علماء نو برفی بڑی اچھی بنا کے کھواتے رہے اللہ انہاں دے رزق چ دکان چ مال چ اللہ برکات نازل فرما اس میرے بھائی دی صحت جوانی چ اللہ برکات نازل فرما بھائی عمران صاحب دی ساری کلی پریشانیاں اللہ دور فرما اللہ انہاں دی کاروباری پریشانیاں نو دور کر دے میرے اللہ دے عملاں ول ویکھ اللہ یہ عملہ والا ویکھ اللہ یہ تے اپنی رحمت نازل فرما میرے اللہ یہ نیکیاں ویکھ لے اللہ نیکیاں نو سامنے رکھ کے میرے اللہ یہ کلی کاروباری پریشانیاں دور کر دے اللہ یہ رکاوٹاں دور کر دے غیب کے خزانے چو اللہ وافر مقدار چ نو حلال رزق عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب تشریف لے آئے اللہ سب دے گھراں چ اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اللہ جنے آئے سب نو میری ماواں بہناں بیٹیاں نو اللہ انہاں سارے دنیا آخرت دی نیک طرف مال فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام